روح اللہ کسے نبی تے اللہ درود نہیں پڑھا، کسے نبی تے اللہ درود بولو تو صحیح نہیں پڑھا، تے نہ امت نو آکھے، نہ موسیٰ علیہ السلام دی امت نو آکھے کہ اپنے نبی تے درود پڑھو، نہ عیسیٰ علیہ السلام دی امت نو آکھے اپنے نبی تے درود پڑھو، نہ ابراہیم علیہ السلام دی امت نو آکھے اپنے نبی تے درود پڑھو۔ واحد امت مصطفیٰ ہے، امت محمد ہے، جس کو اللہ فرمائے یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما، اے ایمان والو میرے نبی تے درود بھی بھیجو تے سلام بھی بھیجو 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 کہہ کو آدھے پڑھو نہیں آکھا، پڑھو ہوندے پڑھن اندہ ہور انداز ہے، بھیجو بھیجو کہہ کو آدھے تحفہ بھیجو درود دا میرے نبی دی بارگاہ